رمضان یا عظمت رمضان علی او پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے سنا کر کے سنا او نارا علی دا پڑھنا قصیدہ علی علی یا علی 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 یا علی اک عام بالے اک خاص بالے اک عام بالے اک خاص بالے جنا خاص بالے زغرا دلالے او جنا خاص بالے سیدا دلالے نیزے تے چڑھ کے قرآن سنایا نیزے تے چڑھ کے قرآن سنایا نیزے تے چڑھ کے قرآن سنایا سب نو پڑھایا سب نو پڑھایا او کلمہ نبی دا پڑھنا قصیدہ علی علی یا علی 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 یا علی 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 یا علی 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 یا علی او زہرا دا شوہر پیراں دا پیرے زہرا دا شوہر او پیراں دا پیرے میں کیڑ سے وا کنا امیرے میں کی ڈسے با کنا امیرے او تے تو سراتو عرش اولا تئیں تے تو سراتو عرش اولا تئیں او سارے دسارا سارے دسارا او رقبہ علی دا پڑھنا قصیدہ علی علی یا علی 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 یا علی حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم پیشوائے تمام رندانم کے سگے پوے شیر یزدانم حضرت سقی لال شہباز کلندر فرماتے ہیں کہ جھکیاں میں درد او بن کے سوالی جھکیاں میں درد بن کے سوالی عزت ملی ہے جگ تو نرالی عزت ملی ہے جگ تو نرالی او پئی لوگ آ کے مینو کلندر پئی لوگ آ کے مینو کلندر پئی لوگ آ کے مینو کلندر سگہاں مگر میں سگہاں مگر علی دی گلی دا پڑھنا قصیدہ علی مولا علی مولا علی مولا علی مولا